فقیر کر ان دے برین بچ وہ پھالے جہان دے ون جے دا کھامڑا علاوال ہاتھ نہیں آوڑا ہاتھ نہیں آوڑا کر گن دوبارہ رسول جی منامنا گدریا علاوال آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ فرماؤ جو آیات مقدسہ پڑھی ہے اللہ فرمے دے یا ایوہ الذین آمنوا اے ایمان والیو اللہ اتھے ایمان والا نال مخاطب تھے اللہ کافر نال مخاطب نہیں مومن نال مخاطب نہیں مسلمان نال مخاطب نہیں اللہ اتنے کیا فرمے دے یا ایوہ الذین آمنوا اے ایمان والیو کیا فرمایا اگلی آیات سنو ایمان تازہ کرو فرمایا توبوا الی اللہ توبۃ نصوحا توبہ کرو سچی توبہ کرو پیارے مسلمانوں اللہ کے فرمیدا پہ اے ایمان والیو تسا توبہ کرو معلوم کیا اللہ میرے نال مخاطب اللہ میرے نال مخاطب اللہ عالم اسلام دے اندر جڑے داخل تھے کلمہ پڑھن والے اللہ انہاں نال مخاطب تسا توبہ کرو توبوا الی اللہ توبۃ نصوحا پکی توبہ کرو سچی توبہ کرو پیارے مسلمانوں جناب حضرت عمر پاک نے غلام پوچھنا کیتا عرض کی اے امیر المومنین توبہ دا معنی توبہ تھی یا نصوحا دا معنی کیا تھی دے حضرت عمر پاک نے فرمایا غلامو توبۃ نصوحا دا معنی یہ تھی دے میں بکری دو کلو اندے تھنے دے وچوں کھیر بہن آونے والا اندر تھنے دے اندر کھیر داخل نہیں تھی سکتا اللہ نے بھی یہ گل فرمائی اے ایمان والیو جلے توبہ کرو والگناہ دے لیڑے نہ منو شراب دے لیڑے نہ منو زنیت دے لیڑے نہ منو حکم سینی عزت دے لیڑے نہ منو کہیں دا بننا نہ بنو کہیں دا حق نہ مارو توبہ